بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرف سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج جمعہ ہے، ساریاں نے جمعہ پڑھنا ہے۔ دعا کرو کہ اللہ تعالیٰ خیر کرے۔ تے اج 13 تاریخ ہے ماشاءاللہ۔ منڈی آئے آں، ریٹ the پتہ کراں گے کہ اج کیہڑیاں کیہڑیاں چیزاں دا اتار چڑھاؤ ہویا، ٹھیک ہے نا، وی کیہڑیاں کیہڑیاں سبزیاں مہنگیاں، کیونکہ ہن سبزیاں مہنگیاں ہی ہونیاں نیں اگلے 2 مہینے۔ نال بارشاں دا وی موسم ہو جائے گا، نال فیر جیہڑا نا مہنگیاں وی ہو جان گیاں سبزیاں، کیونکہ تہانوں پتہ بارشاں وچ جیہڑا نا بڑا مسئلہ بندا ہے۔ تے انشاءاللہ اج سبزیاں دے ریٹ پچھاں گے۔ اس ٹائم جیہڑی پالک ہے نا، پالک 200 روپے دھڑی وک رہی ہے۔ السلام علیکم سر، اج ٹماٹر the rate کی ہے، دسو گے؟ 250 توں لے کے 200 تک۔ 200 تک۔ ٹماٹر جیہڑا چنگا ہے نا، 200 توں لے کے 250 تک جیہڑا نا ٹماٹر وکدا پیا۔ ٹماٹر گرمی نے بہت۔ ہاں، ٹماٹر گرمی نے اک واری کھا گئی گرمی۔ بھنڈی the rate چل رہیا 300، 350، 300، 350 بھنڈی the rate چل رہیا۔ بینگن میرے خیال نال۔ میرا بینگن وی اج 300۔ بینگن وی اج 300، بینگن the rate. ہاں جی، اج میتھی کی ریٹ ویچی؟ میتھی ویچی ہے 800۔ تے دھنیا؟ دھنیا وکیا 400، 500۔ 400، 500۔ ٹھیک ہو گیا۔ 250 روپے دھڑی، 50 روپے کلو۔ 50 روپے کلو۔ پرسوں 100 روپے تے 500 دھڑی سی، 100 روپے کلو سی۔ تے توری؟ توری 100 دا پیکٹ وڈا، 6 کلو دا۔ لوکی اجے گوشت کھا رہے نیں نا۔ 15 دناں دیاں پئیاں۔ چلو، چلو، چلو جی۔ اچھا، جیہڑی چنگی مرچ ہے، اوہدا کی ریٹ ہے؟ ایہہ 400 روپے دھڑی۔ شملہ۔ اوہ بچے کول بڑی زبردست ریٹ۔ تے کریلا؟ کریلا 300 روپے دھڑی۔ بینگن؟ بینگن 250۔ ایہہ تاں ریٹ صحیح ہے۔ تے چنگا گھیا کی ریٹ؟ چنگا گھیا؟ چنگا گھیا 300 روپے دھڑی۔ 300، 250۔ یعنی 60 روپے کلو۔ ایہہ تاں اجے کوئی سبزیاں نہیں مہنگیاں ہوئیاں، کیونکہ بھنڈی 300، 350 وکدی، روٹین دے مطابق وکدی۔ جیہڑا آلو ہے نا، آلو the rate 300، 350 روپیہ چل رہیا۔ نویں آلو the rate 400 روپیہ، چنگا پیاز 200 روپے دھڑی ہے۔ تے جیہڑا عام روٹین دے مطابق چھوٹا جیہڑا پیاز ہے، اوہ جیہڑا نا 150 روپے دھڑی، 175 روپے دھڑی، اوہ یعنی کہ مختلف ریٹ وچ چلدے پئے نیں اس ٹائم۔ اج کھیرے the rate میں تاں، کھیرا جیہڑا نا، کھیرا جیہڑا چنگا ہے، اوہ اج 200 روپے دھڑی کھیرا ہے۔ حاجی صاحب، کی ریٹ اج مرچاں پائے؟ 100 روپے کلو، 500۔ 500؟ شکر کرو، بڑیاں مہنگیاں چلیاں گئیاں سی۔ ہیں؟ سر، نیمبو کی ریٹ ہے نا؟ نیمبو 500۔ 500 روپے دے کلو، دھڑی نہیں، کلو۔ ادرک ریٹ اوہی 500 چلدا پیا ہے۔ عربی کی ریٹ ہے؟ 800 روپے دھڑی، یعنی کہ 800 روپے دھڑی بندی نا، تے ایہہ 160 روپے پیندے کلو، 160 روپے کلو پیندے۔ تے ماشاءاللہ۔ اچھا۔ 350۔ 350 روپے دھڑی۔ او ساڈا سجن کھڑا ہے۔ ساری عمراں توں 40، 40 لایا ہے ایتھے گڈیاں تے کھلو کے، 40 روپے، 40 روپے۔ مووی بندی پئی تیری۔ تے ہن؟ ہن 150 دی 5 کلو۔ ہیں؟ 150 دی 5 کلو۔ ویکھیں۔ کوئی بندہ پیسے کڈھ لوے تے فیر پکی گل ہے۔ تول فیر۔ لے لے لے، اوہدے وچ پھل خراب ہونے نیں۔ ایتھوں ویکھ۔ ہیں؟ راتیں بکری کھل گئی ایہناں دی بھائی۔ آ جا، آ جا، ویر، آ جا۔ لالا، توں صحیح والی گوبھی، چنگی گوبھی کی ریٹ؟ صاحب، 200 روپے دھڑی۔ نہیں، 200 تو نہیں ہو سکتا۔ 600 روپے وک رہی ہے، اسیں 200 روپے ویچ رہے ہیں۔ پکی گل 200؟ جی، جی۔ پکی گل ہے۔ چلو ٹھیک ہے جی، اج سبزیاں جیہڑیاں نا، حقیقت ہے کہ سبزیاں جیہڑیاں نا سستیاں۔ اج زیادہ مندا ہے بازار، ٹھیک ہے نا؟ سبزیاں بالکل، اج جمعہ ہے، اج سبزیاں بالکل سستیاں نیں، گل حقیقت ہے۔ اج گوبھی وی سستی ہے، اج گوبھی وی سستی ہے، 250، 200، 300 تک جیہڑا نا۔ لیکن اج سودے ماشاءاللہ آئے نیں تاں واسطے سستے، کیونکہ ہن سودے آنے نیں، اگے مہنگے وی ہو سکدے نیں، ایہدا کوئی پتہ نہیں ہے کہ اگے 10 دناں توں بعد کوئی مہنگا ہو جاوے تاں۔ چھوٹے 1000 روپے دھڑی۔ ٹنڈے بڑے مہنگے لائے نیں۔ ہیں؟ ٹنڈے چنگے آ؟ چلو ٹھیک ہو گیا جی، 1000 روپے دھڑی ہن ٹنڈے۔ بھائی صاحب، ایہہ ذرا سانوں دسیا، ساڈے ہن رات دے پیغام آ رہے نیں۔ ایہہ بھائی جی 300 روپے دا 5 کلو جی۔ امب 300 دا 5 کلو۔ اچاری ہے نا؟ ہاں جی، اچاری۔ اچاری امب۔ لسوڑا سر؟ لسوڑا ہیگا ایہدا 100 روپے کلو، 500 دا۔ 100 روپے کلو، 500 نوں کلو۔ جدوں اسی عوام نوں ایہہ گل آہندے رہے نا کہ لسوڑا ہن لے جاؤ، ہن لے جاؤ بارے چ، اس ویلے عوام نہیں پچھدی سی، اس ویلے امب وی ٹھیک ہیگا سی، لیکن ہن عوام پچھدی ہے کہ لسوڑا وی پچھو، امب وی پچھو بھئی۔ جدوں، اچھا، ہولے مال دا ہولا ہی ریٹ ہوندا تے جیہڑا چنگا مال ہے، اوہ چنگا مال دا چنگا ریٹ ہوندا۔ ٹھیک ہے نا؟ لالا، کتنے کی ریٹ ہے ٹینڈے؟ ایہہ تن نمبر ٹینڈے جیہڑے نیں 600 روپے دھڑی نیں، اک نمبر 1500 روپے دھڑی نیں۔ اوہ تہاڈا بھلا ہووے۔ اک جیہڑا نا، جیہڑے صحیح ہن نا ٹینڈے، اوہ 1500 روپے دھڑی ہے۔ لالا، کی ریٹ ہے عربی؟ عربی سستی کر دتی، 600۔ کدی کدی ساڈا تھی مہنگی ہے۔ دھنیا کوئی نہیں مہنگا، میتھی مہنگی ہے۔ میتھی 800، 900، 800، 900 وکدی پئی ہے میتھی۔ لالا، چقندر کی ریٹ ہے؟ گاجر، چائنا گاجر، اوہ وی 500۔ اوہ کوئی گوبھی آلیاں دی سنی جی کہ کوئی نہیں بند گوبھی آلیاں دی؟ شکر کرو، نہیں تاں سارا سیال 150، 100 توں اتے جیہڑا نا، جدوں ہی آیا ہے نا، اوہناں سر نوں پٹی بنھی ہوندی سی۔ ایویں گل۔ لالا، بھنڈی کی ریٹ ہے؟ بھنڈی 300۔ تہانوں دساں نا، شلجم the rate پچھنے آں کہ شلجم کی ساڈا ویر ریٹ آ گیا فیر۔ کی حال ہے؟ ٹھیک ہو؟ پیار نال دسو بھئی شلجم کی ریٹ ہے؟ 450۔ سٹور ہے، سٹور؟ سٹور والے۔ اجے نواں تاں نہیں نا شروع ہویا؟ نہیں، نہیں۔ کیونکہ سواد دا ہی آندا ہوندا۔ اوہ آ رہیا 900 روپے دھڑی اوہ۔ 900 روپے دھڑی۔ ویکھو جی، سواد دا جیہڑا نواں ہے نا، 900 روپے دھڑی۔ لیکن ایہہ سٹور دا ہوندا ہے، ایہدا وی ذائقہ ٹھیک ہوندا ہے۔ ایہہ مٹھے ہوندے نیں، اوہ کوڑے ہوندے نیں۔ اوہ کوڑے ہوندے نیں۔ لالا، آلو کی ریٹ ہے نویں؟ نویں مل 400، 300۔ اوہ شہزادہ لگے ہیں، مل 400 ہے، 300 پا رہے۔ دینے 300 نوں ہے، ٹھیک ہے نا؟ یعنی ایہہ وی اک کیٹاگری ہوندی ہے۔ ایہہ وی، ایہہ ویکھو، ایہہ دو نمبر سارا جنا ہے مکھیا نا، دو نمبر، ایہہ سستے سودے۔ ٹھیک ہے۔ اصل اج ہے جمعہ، جمعے دی وجہ توں جیہڑا ہے نا، میرے خیال نال سبزیاں ویسے وی زیادہ آئیاں، لیکن جمعے دی وجہ توں جیہڑا نا، میرے خیال نال تاں واسطے جیہڑا نا ریٹ اج گھٹ ہیگا۔ حاجی صاحب، فارمی پھلیاں کی ریٹ ہے؟ 300 روپے دھڑی۔ واہ جی واہ۔ لالا، چنگا دھنیا؟ دھنیا وی 300 دی دھڑی۔ پہلی واری ایہہ بندے نے کہیا، نہیں تاں ایہدا ریٹ بڑا اچا ہوندا ہے، یقین جانے ساریاں توں ایہدا ٹف ریٹ۔ مال وی چنگا رکھدا ہے، نہیں گل۔ مال تھوڑا کی ریٹ ہے جی؟ مسوڑا۔ 400، 450۔ 400۔ ویکھو، تھوڑا جیہا مٹھا ہے، لیکن ایہہ جیندا پہلے کیتا سی نا پتہ، اوہ اچھے والا سی۔ ایہہ 300، 400۔ امب وی جیہڑا نا 300، 350 تے وکدا پیا سی۔ ہائی بریڈ مرچ جیہڑی نا، ہائی بریڈ۔ لالا، ہائی بریڈ مرچ کی ریٹ ہے؟ 600 روپے، یعنی 120 روپے کلو۔ تیرا بھلا ہو جاوے۔ او لالا، میں اوہ ویکھ تے حیران آں، بینگن کتھوں ایڈے ایڈے لے آندے نیں۔ اک منٹ۔ میں کہیا یار، ویکھ تاں سہی۔ ایہہ ہائی بریڈ وی ہے۔ ہیں؟ ہائی بریڈ وی ہے۔ ہر چیز تاں ہائی بریڈ آ گیا بھئی۔ تہاڈا بھلا ہو جاوے۔ 300 روپیہ، 300 روپیہ دھڑی ہے یہ۔ بینگن؟ بینگن۔ 400 کا یہ پانجا یہ۔ پودینہ؟ 200 روپیہ کریلا۔ پودینہ 50 روپے۔ 200 روپے کا کریلا، 5 کلو۔ 200 کا گھیا۔ فالوور بتانے تو میرے پاس ٹک ٹاکر ہے، آپ کو دوں؟ کوئی گل نہیں۔ بے شمار ٹک ٹاک، میں خود ٹک ٹاکر ہوں۔ مہربانی۔ ایہدے فالوور اپنا نمبر دو مجھے، میں آپ کو سینڈ کروں گا۔ اسلم ولاگ 3 تے نمبر بن کے نہ لینا۔ اسلم ولاگ 3۔ ٹھیک ہے، میں کر دوں گا۔ ٹھیک ہے جی، اگے ماشاءاللہ ہور وی سودے ویکھو، کنے سودے نیں، کس طریقے سودے، لیکن لمے پئے ہوئے۔ میری جان، کی گل ہے؟ کیہڑیاں پریشانیاں؟ واہ، واہ، واہ۔ پچھو نا سر، ایہناں کول پچھو کیہڑیاں پریشانیاں چ پئے۔ ویہلے ہی پریشان پئے۔ ویہلے ہی پریشان پئے ہوئے۔ اج جمعہ ہے تاں سبزیاں سستیاں۔ ویکھو کریلے چ جیہڑی ہے نا، ایہہ پنج چھ نسلاں کریلے۔ ایہہ 150 روپے وکدا پیا دھڑی۔ ایہہ کریلا جیہڑا نا 150 روپے دھڑی وکدا پیا۔ ایہدے وچ دوسری نسل ہے، ایہہ 300 روپیہ وکدا پیا۔ یعنی کہ ایہدے وچ مختلف جیہڑا ریٹ ہے، کوئی اک ریٹ نہیں کہ اک ریٹ ہووے، تہانوں اک ریٹ نال دتا جاوے، نہیں، ایہدا مختلف ریٹ ہے اصل۔ کیونکہ ایہدے وچ چار پنج جیہڑے نا مختلف نسلاں ہن، انہاں دا مختلف ریٹ ہیگا۔ کوئی 300 ہے، کوئی 250 ہے، کوئی 150 ہے، اسے طریقے کوئی 200 تک ہے، یعنی کہ مختلف مختلف انہاں دا جیہڑا نا، جیہڑی بھنڈی ہے 150، 200، 150، 200، توری سوری، توری، توری، توری the rate ہے۔ لیکن اج زیادہ کی چیز آئی؟ اج بینگن زیادہ آیا۔ بینگن وی 200، 150، 300، 250، ایتھے بس ایتھے، کیونکہ اج وچ رش وی ماشاءاللہ بڑا زبردست ہے۔ 150، کریلا 150۔ بس ایہہ اصل ہوندی وجہ کہ سودا زیادہ آ جاوے نا، زیادہ سودا فیر آوے تے فیر ہی ایہہ کوئی گل بندی ہے، ایویں نہیں ویسے بندی۔ روزانہ دی بنیاد تے جیہڑا نا تہاڈے نال۔ لالا، کی ریٹ ہے امب؟ امب 300۔ کچا امب جیہڑا نا، ایہہ حقیقت ہے، ایہہ جیہڑا ہن ایس ٹائم وک رہیا نا، اوہ 300 ہی وکدا پیا۔ کیونکہ ہن ہے اچار دا موسم، ہن لوکاں نے اچار پاونے نیں، ٹرنا ہے۔ لیکن اج جیہڑا ماحول ہے نا سردی دا، اوہ ذرا تھوڑا جیہا اج مٹھا ہے۔ کل تھوڑی تیز سی، لیکن اج جیہڑا نا، اج کم صحیح ہیگا، بہترین کم ہیگا۔ یار، ساڈے ویر بیٹھے نیں دھپے تے، اسی وی دھپے۔ گرمی وچ مردا پیا، بتاؤ نے۔ دیکھو بھئی اوئے، تیری عمر پڑھن دی ہے، گرمی وچ مردا پیا تے جا پڑھ نا، تینوں پتہ لگے۔ کیوں بھئی، توں جو کہندا پیا اسی گرمی وچ مردے پئے آں، بھائی جا کے پڑھ۔ ماں پیو پیسے نہیں لاندے، ہیں؟ چھٹیاں دتیاں۔ آ تیرا بھلا ہو جاوے، چھٹیاں ہن، ایہہ گل ہے۔ اچھا، جیہڑے مٹر ہے نا، مٹر 1200، 1300، 1200، 1300 مٹراں the rate ہیگا۔ کیونکہ مٹر اج بہت گھٹ ہے، شارٹ ہیگا مٹراں the rate. مٹراں the rate تقریباً کل وی ایہو ہی ریٹ ہیگا سی۔ ٹھیک ہے، انشاءاللہ ہن اگے جاواں گے فروٹ منڈی والی سائیڈ تے، تے فروٹ منڈی والے نوں تہانوں دساں گے کہ اج دا کی حالات جیہڑا نا فروٹ منڈی والے۔ ہاں جی، جی، تیری خیر۔ ایہہ دو بتاؤاں دی اوہنے بین بنائی ہوئی، کیسی گل ہے؟ دو۔ اوئے، اج سودا وی صحیح وکیا کہ نہیں؟ توں پہلے ایہہ تاں دس۔ اوئے، تیرا بھلا ہو جائے، 12-14 لکھ بندہ ڈب گیا جی۔ ہاں، چلو، اوہدی مرضی دی گل ہے میاں۔ ہاں۔